عظمت خاندان سیدہ بابا ذوالعلا صلوات اللہ اجازت ہے جی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات الصلاه والسلام على اشرف الانبياء والمرسلين صلوات صبح شام رو کے ایو منگی کر مومنا دعا ہن تشا لوسے گھر حسین دا شام رو کے منگی کر مومنا دعا ہن تشا لوسے گھر حسین دا صبح شام رو کے منگی کر مومنا دعا ہن تشا لوسے گھر حسین تھوڑے وقت دا مہمان رہ گیا زہرا دلال جڑے دیا بہنوں نو گھروں نال رلا کے پتروں کی دیا نو مٹیاں تے بہ کے مسے رو پے ہو لین کر دس تھوڑے واسطے دعا کر لو بسائی میرے اللہ جتنے بہن بھرا نو روویں ٹورائن میں ممبر تے دعا پیا کردا اتنے تک موت نہ آوے جدو تک شام دا بازار نہ وے شام بڑا اوکھا کیتے علی ہائے کر لئی میرے اللہ میں دوجی دعا پیا کر دا جے انہاں نو شام بلاوے وقت کلا نہ بلاوے یا دی نال ہوے یا بہناں نال مسلم کو ڈالیا وقت دی یا بہن نو نال رلا کے شام دے بازار چ گزری اوتھے پتہ لگ سی آ کیڑیاں اوکھیاں گزری علی علمان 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 آج ایک حسین دا لاکری دنیا تو ٹرے ہے تو سا حکم کیتے ہیں اس ذکر دا ثواب فخر ہوئے او بھی ذاکر آئی سخی امام حسین دا میں وین کردا بابا جی اکھ جانے تے علی بی بی جانے مدتاں دے مارے ہوئے دے وے کوئی جندے رے لا ہن تشال وسے گھر حسین دا مدتاں دے مارے عزادار ہائی کرے نا او دیت نہیں سواب ہے جتنا ہن دا سواب ہے آدھا پیا میں یوں بدرے دا ہائیو واقعہ پڑ دا جے خون دی میں لائی وہ جن دی لاش انوکھے رنگ دے وچ اتو ریت دے سید سینے تے ہاتھ مار گیا کھائے حسین علی راضی ہوئے اکبر دا بابا راضی ہوئے آدھا پیا میں یوں بدرے دا واقعہ پڑ دا
جے خون دی مہندی لائی جین دی لاش انوکھے رنگ دے وچ تو ریت دے سید عزادارو میں ایک ستر اکھن لگا تے ہائے کریا ہے آدبیاں جین دی ماں پوچھیا میرا قاسم کتے شاہ گٹھڑی کھول وکھائی او بی بی منہ بچڑے دا چومن لگی تصویر نظر نا جیڑی یادی آئی قاسم ماں کلی رہ گئی صدقے صدقے بابا صدقے اللہ مادم قبول فرماوے اللہ دارا دا نوکراں نوکراں سائیں آدبیاں جیندی ماں پوچھیا میرا قاسم کتے شاہ گٹھڑی کھول وکھائی او بی بی منہ بچڑے دا چمڑ لگی تصویر نظر نا لیلی آدی آئی قاسم توں ہی ٹر گیا ہے شام دے پاند بڑے اوکھے آلی حسین راضی ہوئے ایک مرتبہ بابا تب پرسا قبول فرماوے جی بابا پھر آدھا نوکرا سائیں جتنی واری آنکھو نوکرا آدھا پیاں جیندی ماں پوچھیا میرا قاسم کتے شاہ گٹھڑی کھول وکھائی او بی بی منہ بچڑے دا چمن لگی تصویر نظر نا بی بی منہ بچڑے دا چمن لگی تصویر نظر نا ایک وین ہور کرا جڑا بندہ اجے توڑی ہائے نہیں کر سکیا ایک وین بزرگ ہور کر دیا آدھا پیا سہرے بن دیا کھارے چڑھ دیا شالا پتر مرن نہ کہیں دے گھاٹ جیون ماں پیو دا جیندے پتر مرن پر ہائے اللہ راضی ہوئی ہے کرن والا ہوندا گھاٹ جیون ماں پیو دا جیندے پتر مرن پر دس محرم جڑی اج رات آ رہی ہے بزرگاں دے انہی خیمہ ایک خیمے چ نہ ترے شبیاں کھڑوتیاں ایک شبی آئی سرکار محمد مصطفیٰ دی شہزاد علی اکبر ایک شبی آئی علی مرتضیٰ دی سرکار عباس ایک شبی آئی حسن مجتبیٰ دی کون شہزادہ میر قاسم جملہ سنے آئے شہزاد علی اکبر دن کل جڑا دن چڑھنا ہے نا سب تو پہلے میدان اچ میں ویسا غازی دن اکبر جوان پتر ہوں دن پیوان دیا اکھی دا نور تیرے بنن دے نال نہ میری بھرا دیا اکھا دا نور گم ہو ویسا میرے والے پاسے ویکھے جتو تک آواز آئی آئے کر دے وے عباس دن کال جڑا دن چڑھنے نا پہلے میدان اچ میں ویسا علی اکبر دے نا چاچا جوان بھرا ہوں دن بھراواں دا زور کرنا چاچا تو میدان اس ویسے نہ تے میرے بابے دی کمر دا زور ترٹ ویسی من نہیں سکدا بندہ ہووے عزادار اج نو محرم ہووے میں ستر اکھاں تے ہائے نہ کرے جڑا چاچے بھتریجے دا تکرار ودھے نا تے پاسے نالو حسن دا یتیم بول کے آدھے چاچا عباس تے بھائی علی اکبر تو سدو میدان اچ نہ ونجو غازی آدن کیوں قاسم آدن ہک دے ونجن دے نال میرے چاچے دی کمر دا زور ترٹ دے قاسم آدھے بے دے ونجن دے نال میرے چاچے دیاں اکھیں دا نور گم ہوندا ہے غازی آدن وط ونجے کون نکے نکے ہاتھ بن کے آدھے میں جو ہک بیوہ ماں دا بچڑا آدھے میں میدان اچ ماریا ونجا جین دی مرضی آوے میری لاش تے روے بھاویں بے شک نہ روے شبیر قاسم نوہان اللہ ہے یہ سبق کہیں پڑھائے نہیں میں تے اج تائیں تن پوری کوشش کریندا رہا میں تن پیو بن کے پالے احساس تے میں ہومن نہیں دیتا بس اے مرن دے پروگرام بندے رہے گزر گئی ڈاہویں دی رات چڑھ پیا ڈاہویں دڈی نہ چڑھیا ڈاہویں دڈی
ناوجڑا نابتون دیا دیا ایو شہزادہ میر قاسم نے اپنی ماں دے خیمے چاہے ماں پتر نوانیا ڈٹھے تے تلیاں ٹیک کے اٹھیے قاسم اجے میدان وچ نہیں گیا سیدہ دمہ میں چاچے کول وینا چاچا اجازت نہیں دینا جے میں خیام وچ ہونا اما تمہیں کو خیام وچ نہیں بان دیندی آخر میں یتیم دا قصور کے بیوی ادی میں اجازت لے دیواں آ تیرے چاچے کولو اجازت گنی ہے میری سین نپے پتر دا ہاتھ تے ٹری حسین دے خیمے والے پاسے ادب دی دھرتی ہے تے ادب دا جملہ پڑھن لگا آخری کنات تو حسین ڈٹھے نہ بھر جائی نو آنیا سیدہ دے غازی کرسی گھنا میری عزت علی بھر جائی پہ آنیا میری سین قاسم دا ہاتھ نپ کے شبیر دے خیمے چ آ گئے بی بی ادی میں کرسیاں تے باہر نہیں آئی میں کچھ منگن آئی ہوں کچھ پنن آئی ہوں کہ منگن آئے ہو بی بی ادی میرے قاسم نو موت دی اجازت دے لفظ موت آیا نہ تے شبیر دے ہاتھ کمر تے آئے حسین ادن بھر جائی اما بڑا اوکھا سوال کیتے ہی دو مجبوریاں میریاں یا اسنو چلا دیو یا بند کر دیو دو مجبوریاں میریاں کیڑی مجبوری فرمایا ہک گھر میری مجبوری میری تھی دا گھر برباد ہو اس دوجی مجبوری ہے جڑا میکوں ہجر مجبور کر دے نہ بھرا دا میں قاسم نو ہاں نہ لینا تے میری سکھ گھٹ ہو ویندی فرمایا نہیں اما بتول دی عزت دا واسطے میں معاشرہ لے دیاڑے تواڈی ماں زہرا دے متھے کیویں لگ سا او میں گلا ڈیسی اکسی فروا میرے پتر تے کربلا چ اوکھی بن گئی آئی تے اپنی اولاد نو پیاریاں کیتا ہی پھر اما بتول دی عزت دا نہ آیا نہ تے شبیرا دن ٹر ونجو میری جویں نبھی بے نبسی پھر او تعویذ کھولیا گیا او تعویذ نہ یو وصیت آئی قاسم دے بابے دی او شبیر نو پیش کیتی گئی مولا وصیت پڑھی پھر میری سین جس لے قاسم نو لے کے ٹرن لگن اے پہلا جملہ ہے بابا جی دے بعد میں ایک وین کر ساں تے حسین حکل لکھتی ہے بھر جائی اماں اولاد جوان ہوئے نا تے ماواں دیاں دلاں چ بڑیاں حسرت ہوندیاں تیرا قاسم ہے جوان کوئی آخری حسرت ہے بی بی ادی ہکو حسرت ہے جو میں قاسم رو سونی جی پوشاک پواواں سیدہ دا پوشاک تو سن پواؤ پاگ میں حسین بن سا میری سین قاسم دا ہاتھ نپ کے نہ علی دا خیمے چ گھن آئے تبرکات والا صندوق کھولیا ایک سونی جی پوشاک نہ قاسم دے زیب تن کیتی ادو شبیر ہوئے خیمے چ داخل ماتمی دا ہاتھ ماتم دا سینے تے آوے بھیرا حسن دی پگ چاہیے تے قاسم نو بننی شروع کیتی تے ہر ہر پیش تے پیا پڑھ دے انا للہ و انا الیہ راجعون تیری دھرتی جان دی اے عرب دا دستورا جڑا کوئی جوان ونجے آئی نا میدان وچ تے اودی آخری پیچ جڑا آئی نا پگ دا او اتو دی ولایا ویندا مگر حسین ولائیے قاسم دی تات الحنق تے پردے دارا نو حکل مار کے دے ہن ویکھو کوئی ادی ہائے میرا سیرے والا بچڑا کوئی ادی ہائے ماں دی 13 سالاں دی محنت بچڑا کوئی ادی ہائے میرا بھرا حسن دی نشانی بچڑا مسلم کوٹ اچ پورے علاقے دا مجمع تے غازی دے نوکر دی ہائے نکلے او فرمیندن کہ تاریخ کربلا وچ بعد از حسین سب تو بہادر المال عباس تے جڑا غازی ڈٹھے نا جو قاسم کفن پائی کھڑوتا ہے تے ڈھا نکل گئی سادہ قاسم میرے جینے کفن کہے پوائے پاسے نال آواز آئی علماء لے گھبرا نہیں کفن میں حسین پوائے غازی میں جاندا قاسم میدان وچ ونجنے وت جیندا واپس کوئی نہیں ولنا چا کے حضرت عباس امیر قاسم نو گھوڑے دی زین تے بایا رکابہ لمیاں غازی کٹ کے پوریاں کیتیاں تاریخ دی کہ جڑا حسن دا پتر گھوڑے دی زین تے آیا نا انج لگدا اے جویں علی دا وڈا پتر گھوڑے دی زین تے آیا ہاتھ رکھے سج متھے تے امن سلام کیتاس حسین نو سلام کیتاس تے حضرت عباس نو سلام کیتاس ایک حملہ بابا جی میرا دل میں پڑھ کے اون دے بعد میں وین کراں جس لے میدان وچ آئے نا ایک ٹبے تے عباس اے ایک ٹبے تے حسین اے تے ماں خیمے دے بوہے تے پیوے دیے آ کے ایو جی حملہ کیتاس تو شامیاں نو شام تے کوفیاں نو کوفہ نظر آیا تے قاسم حکل مار کے آدھا کھڑ کے لڑو میرے چاچے نو غریب سمجھ لے لڑدا وی سونا ودا ہا اس اتنی فوج دے سر اڈائے نا پسرے ساد پریشان ہو گئے اے بھج پے اے کمینے تاریخ نے جس نا ارزق لین لکھی ہے اے دے خیمے چاہے آدھے اٹھ اس نا لڑ آدھے میری توہین پیا کر دے میں کربلا دے میدان وچ علی دے پتر عباس نا لڑن آیا
اس بچے نال تے میرے چار پتر ان کسے ایک نو بھیجدا او اینو ختم کر دے سن اس پہلا پتر بھیجے حسن دے یتیم اس نو فنار کیتا ہے چار پتر جس نے اس دے فنار ہوئے نہ سہیں اے اٹھے اس تلوار ہتھ وچ کیتی ہے تو غازی شبیر دے قدماں تے جھڑ پئے ا دے مولا اما بتول دی عزت دا واسطے او بڑا لئی نے میرے قاسم دا سن چھوٹا ہے حسین ادن غازی گھبرا نہیں دعا تو منگ آمین دے ہاتھ میں بلند کردا ہائے کری تے میں ایک ماتم لوین کرن لگا غازی پہ دس دل قاسم نو سجے موڑ کھبے موڑے جس لے قریب آئے نعرہ تکبیر بلند کیتا ہے حسن دے یتیم ماں مصلی تے آئی پہلا وار کر کے سر دھڑ تو وکھرا کر کے ارزق دا سر نوکے نیزا تے چا کے نا چاچیاں نے قدمہ سٹ کے آدھے ارمان ہے آج ایک گھوٹ پانی دا ہویا آج میں تس کھا گئی ہے آج تو اڈی غربت دا مول پہ ونجیا تے حسین پہ ادن قاسم اپنا منہ کھول نہ تے میری زبان چوس زبان چوس اس چاچے دی تے پچھے ہٹے آدھے چاچا تو اڈی زبان تا میرے نالو بھی زیادہ خوش کے حسین ادن منہ گزر گئی تھوڑی رہ گئی حوض کوثر تے دادی زہرا جام بھر کے تیرا انتظار پہ کر دیے لوکری یہ موہرا لے وین تے ہر کوئی پرچا لوے آئے حسن دے یتیم نو وہ آدن بڑا سونا پہ لڑدا ہا جڈا زین تے ہا تے قاسم ہا اس اعلان کیتے پسرے ساد اس اکھے اس انج نہیں لانا ہے غازی دا شگرد چواں پاسو باوا جی فوجاں ترٹیاں نہ تے حسن دا لال انہاں فوجاں چھپے تے ماں خیمے دے بوہے تے جھڑ پئیے تاریخ لکھ دیئے کربلا دا ہر سوار لہن لگیا خیمے والے پاسے منہ کر کے آدائی بابا میں جھڑ پیا چاچا میں جھڑ پیا ماما میں جھڑ پیا وا دن پہلا سوار رہی جڈا لہن پے گیا سے آدائی اما جلدی آ پتر جھڑ پے وا دن زین تے ہا تے قاسم ہا جڈا زین تو لتھے تے تقسیم ہو گئے وا دن جڈا گھوڑے تو لہن پے گیا سنا خیام والے پاسے منہ کر کے ایک حکل دیتی وہ وین سناوا آدھا پیا یتیم نواز یتیم سمجھ کے ہن لاش یتیم تے آوان او میرا کوئی نہیں بچیا کربل وچ میری دات لہنک تیاری کریا بھائی میرا کوئی نہیں بچیا کربل وچ میری دات لہنک اگلا وین یوکھا کیتا سو قاسم دے میرے پھس گئے پیر رکابا وچ آزین گھوڑے تو لاول او جے پھر سنگ دے تا کربل وچ میری آکے قبر خیام والے پاسے منہ کیتا آدھا چاچا جلدی آ بچڑا جھن پی شبیر دی پگ دے پیچ کھل کے گلے چا گئے بی بی آدھی حسین کیا ہویا سیدہ دے بھیڑ میرا قاسم ہویا بی بی آدھی کن وین ہے فرمایا میں قاسم نو ملن وین تاریخ لکھ دیے شبیر کربلا دے میدان چا کے ہر پاسے نظر ماری ہے قاسم نظر نہیں آیا سیدہ دے جتھے بھی ہیں بول میں ملن آیا او مسلم کوٹا لیا جڈا دوجی وار کوئی جواب نہیں ملیا سیدہ دے قاسم میں امام ہو کے حکم دینا جتھے بھی ہیں بول روے نہ لیا امامت دنا یہ ہک جا تو نہیں کہیں جا تو قاسم نی لاش دے ٹکڑے اٹھے ہر ٹکڑے چو آواز آئیے چاچا میں تھائی لتھا پیا گھوڑے آندیا سمہ چو آواز آئی چاچا میں تھا ہی لتھا پیا جس بند واسطے میں مضمون شروع کیتا شبیر پہ سوچین دن اگر میں ایسے حالت اچ قاسم نو خیام اچ لے ویسا کوئی مرن تو پیڑے مروے سی حسین اپنی عبا لہائیے قاسم دی لاش دے ٹکڑے چننے شروع کیتن ایک ٹکڑا چیندے عبا اچ رکھ دے بزرگا دن کئی ٹکڑے چاہیس جہاں حسین دی نظر پئیے ایک نکا پوش جوانے جڑا شبیر دی ٹکڑے چوڑن نہیں مدد ودا کر دے سیدہ دے کون اس ویلے میرے تے احسان کرنا لا نکا پوش دا متھا زمین تے لگ گئے سیدہ دے تیڈا ویر حسن ہا او میرا چن ویر آیا چھوڑ کے میں بکیا توں او ودا چوڑ دا ہا اللہ راسی دے اتلاش دے ہاریا سیدہ دے ہمت میں وین سناوا حسن مولا زمین تے چھن پین حسین آدن کے بڑی آئی بطول دا بچنا پیادہ کونج لب گئے نے
کچھ نہیں لب دے ایو کھا گئی درد بھرا کو جے خیمے گھن گیو آئیو لاش کا سمدی آموت ویسی دیما جڑ دے آو جی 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 نو کرا بابا جتنی واری آکھو حسین آدن بڑیا کیا آئی حسن آدن کچھ لب گئے ہیں اوہ کچھ نہیں لب دے ایو کھا گئے درد بھرا جے خیمے گھن گیو آئیو لاش کا سمدی آموت ویسی جتنے ہلکے دماتمیو ایئی جملے تے سار تے پرسا پڑھ لوی آئے اوکھی تے بھانے سوکھی گاڑ بنائیس شبیر سات قدم خیمے آلے پاسے ٹر دے سات قدم پچھے ٹر دے چار قدم دور آئی میری سین دی دین بھئیے بی بی یادیے حسین کیا میرے قاسم وفا نہیں کیتی ہے بی بی یادیے قاسم وفا نہیں کیتی ہے سیدہ دے جنے قاسم وفا کیتی ہے انکاری کوئی نہیں سکدا بی بی یادیے وقت کتے قاسم کیا دفن دنائے کا رایا دفن دنام آیا ہے شبیر زمین تے جھن کے آدھے جے دفن دے کابل آئیو لاش ہندی ماتا آنڈا بان وچ میں دفنا میں کو کوئی حصہ نہیں ثابت ملیا او بہو پھریا وچ سہرا اکبر دا بابا دے کل لاش دا میں کو آئیو آد ملیا ہے باقی بن گئی خاک شفا حسین آدھائیو قاسم ہے وہ لے آو بھائی لے آو سیرے لے آو اکلادہ بھائی میرے آلے پاس سے بھی کیا ہے میرے آلے پاس سے بھی کیا ہے بھائی آلی ارادی ہوئے رستہ دے سو بھائی اللہ واسے رستہ دے سو چلو سیرے آنیا تک میں ستر واتا دا شبیرہ دیں جے دفن دے کامل آئیو لاش ہوں دی آنگا بان ویچ میں دفنا شبیرہ دن میں کو کوئی حصہ نئی ثابت ملیا او بہو پھریاں ویچے اچھا وین کر کے آدھے کل لاش دمے کو آئیو آد ملیا ہے او باقی بن گئی یا حسین سیدہ دیو کا سمہ وہ او جیڑا گھن آیا وہ دیو بی بیاں کو اطلاع جوان دی موت جی بابا نوکرا جتنی واری آنکھو نوکرا جے دفن دے قابل آئیو لاش دی آنڈا بان وچ میں دفنا میں کو کوئی حصہ نہیں ثابت ملیا او بہوں پھریاں وچ رو کے اکبر دا بابا پیا دے کل لاش دمے کو اللہ واسطے میں پہلے منت کیتی آئی تے بابا جی میں نہ کھیائی آج ایک جوان ذاکر مولا دے اس دنیا تو ٹوریا ہے ان دے دکھی دے نیچے رکھے آئے تے حسن دے یتیم دے شبیرہ دے بی بیاں نو آنکھو کا سمدی لاش آ گئی مستورہ حالت ڈٹھیے پتھراں دا ماتم شروع ہوئے کوئی یادی آئیو میرا سیریاں والا بچڑا بزرگاں دا وین کرن لگا کوئی یادی آئیو ماں دی تیرا سالہ دی محنت بچڑا بزرگاں دیا ان ہر بی بی وین کی تین جڑا قاسم دی ماں یادی ساریاں کان چکرو میں ہک وین کرنے لاش دا ہک ٹکڑا چین دیئے چم دیئے کر رکھ دیئے شبیرہ دن بھر جائی کیا بیٹھی کرے نیئے موں تے ماتم کر کے آدیئے بیٹھی برگ گلے دیا چیرے دے او منہ پتر دا چمے ہائے میں کو نہیں لب دے
رخ ساری نے میں دتھے ہن براگ اچھا وین کر کے آدھئے میں کو نہیں لبدا ہاتھ گانے والا میں کو نہیں لبدا میں کو نہیں لبدا ایک وین ہو گئی حاضری ڈڈائیں آخری وین کراں بابا جی نو کراں میں حلقے دے ماتمی دا ہاتھ بلند کرے نا کرے آئے بھائی ماتمی حلقے دے منہ تے سیدہ تو اڈا مہمان اے ہاتھ بلند ہو گئے تو اڈے اور کوئی سر دا پرسا پڑے نہ پڑے تو اڈے تے واجبے حسینہ دن ساری آئین میری دھی کبرہ نہیں آئی کبرہ نوں آنکھو وارس دی لاش آگئی ہے فضا دوڑ کے آئی آدھئے کبرا سین جلدی آ بابا پیا دیں تیرے وارس دی لاش آگئی بابا لی بزرگان دا خون دی کلم نہ لکھیا وین میری سین آئیے قاسم دی لاش دی حالت ڈٹھیے ماتم شروع کیتا ہے مستورا سہارا ڈٹھتا ہے حسین دی دھی پیا دیئے میں کو چھوڑ دیو اوڑ بی بی سبے بادام میرے جگر نو لگے گیا سے میں کو پیوں اپنے تو ہائیو پچھن دے وہ گھر سو